السلام علیکم الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ ومن شرور انفسنا ومن سیئات اعمالنا ومن يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وَكُلَّ بِدْعَةٍ ضَلَالَةٍ وَكُلُّ ضَلَالَةٍ فِي النَّارِ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما أرسلناك إلا رحمة للأمة صلى الله عليه وسلم
اسی پوری دنیا واسطے توانو رحمت للعالمین بنا کے بھیجے۔ سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا تو بعد درود و سلام دے لائق اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا تو بعد درود و سلام دے لائق امام الہدا سید الثقلین ساری کائنات پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی واسطے گزشتہ خطبہ جمعۃ المبارک دے اندر آقا علیہ السلام دی ایک صفت دا ذکر ہویا سی۔ او صفت دا نبی پاک علیہ السلام دی پیاری اور سونی عادت کیسی ہے؟ بڑے بڑے دشمن بھی آئے نے، بڑے بڑے ویری بھی آئے، آپ انہاں نو معاف کر دے رہے۔ کوئی پاگل تے دیوانہ بھی گیا، کوئی مجنون بھی گیا، کوئی ابتر بھی گیا، آپ دے گل مبارک دے اندر کپڑا پا کے زور دین دی بھی کوششاں کیتیاں گئیاں، آپ دے رستے دے اندر کنڈے بھی کھلارے، آپ دے رستے اندر ٹوئے ٹبے بھی کڈے گئے۔ اے ساریاں تکلیفاں تے مصیبتاں دے باوجود اللہ دے پاک پیغمبر علیہ السلام در گزر کر دے رہے، انہاں نو معاف کر دے رہے۔ اور احادیث پاک اندر بھی موجود ہے، نبی پاک علیہ السلام دی عادت متعلق آپ دی بیوی نے جواب دیتا ہے، پوچھن والے نے پوچھیا حضور علیہ السلام دی عادت دے متعلق دسو۔ فرمایا جو کچھ قرآن دے اندر ہے وہی سونے محبوب پیغمبر دی عادت اور اخلاق ہے، اور سیرت دیاں کتاب اندر موجود ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم تے آپ دے صحابہ سفر تے موجود نے، کسی جگہ تے پرو ڈالے ہے، آقا علیہ السلام دے صحابہ جتھے جتھے جگہ لبی ہے آرام فرما رہے نے۔ آقا علیہ السلام ایک ککری لبی ہے، ککری دا درخت ہے، اس جگہ آپ آرام فرما رہے نے، اپنے سرانے کا پتھر رکھ لیا ہے، اپنی تلوار اس درخت دے نال ٹنگ دیتی۔ ایک دشمن نکلیا ہے، ایک بدو نکلیا ہے، ویکھیا کہ حضور علیہ السلام اکلے ہی نے، پہلے نے تلوار لائی، پھر تلوار دی نوک دے نال نبی پاک نو ٹھا رہا ہے۔ آقا اٹھے،
آندا کی ہے جناب تہاڈا ہاتھ خالی ہے تے میرے ہاتھ دے اندر تلوار ہے، دسو ہن میرے کول تانوں کون بچائے گا؟ اور اج دے دور دے مطابق کسے ہاتھ دے اندر اسلحہ آ جائے او دیاں لتاں کم جاندیاں نے، کیونکہ چیزاں ایسیاں بن چکیاں نے۔ آقا علیہ السلام ڈرے کمے نہیں، آقا دی زبان چوں اکو دم آواز آئی تیرے ہتھوں مینوں اللہ بچائے گا۔ جدوں اللہ دا نام لیا، اور جیڑا بندہ بھی اللہ دا نام لے گا کم کرے گا او کم ہو جائے گا۔ اے ڈریا کمیا ایدے ہتھوں تلوار ڈگ پئی تے سرور کون و مکان جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے تھام لئی چک لیا تلوار نو ہتھاں دے اندر پکڑ لیا، فرمایا او دسو ساتھی تیرا ہاتھ خالی ہے میرے ہاتھ دے اندر تلوار ہے، تینوں کون میرے کول بچائے گا؟ اے دشمن ایڈا شاکر آندا کی ہے اے عبداللہ دیا بیٹیا تیرا باپ بھی بڑا رحیم، تیرا دادا بھی بڑا رحیم، واسطے پاندا ہے کہ تسی بھی بڑے نرم دل لو کہ تواڈے کولوں بدلے دا توکل نہیں۔ فرمایا انہا یقین جا محمد تینوں معاف کر چھڑیا، انہا یقینی کہ ہے دشمن سی، میرے پاک پیغمبر دی پیاری عادت ایسی ہے، بڑے تو بڑا دشمن بھی آیا میرے پاک پیغمبر نے انہوں معاف کر چھڑیا۔ جدو ادھروں سنیا کہ معاف کیتا ہے تے اوہی جیڑا دشمن ہے آندا اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ ونشہد ان محمدا عبدہ ورسولہ۔ اے کیوں معافی ہے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ، اے میرے محبوبہ اسی توانوں اخلاق دا مالک بنا چھڑے ہے۔ تے دوسرے مقام تے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ، اے سونیا محبوبہ جتھے جتھے میں رب العالمین اوتھے اوتھے تسی رحمت للعالمین جے، اے جے صفت میرے محبوب پیغمبر دی ایسی رحیمی حدیث پاک اندر موجود ہے۔ ایک عورت اپنے مکان دی چھت تے کھلو جاندی، سارے گھر دا کوڑا کرکٹ گند کٹھا کر کے اتے کھلوندی، جدوں میں گیا محبوب پیغمبر علیہ السلام لنگ دینے او اتے لد دیندی، آقا اپنی ظلماں چاڑ کے نکل جاندے، اوتا نہیں سر اٹھاندے، اکھا نہیں ٹھاندے، تے ایک دن دو دن تین دن لنگیا او کوڑا پیندہ ہی نہیں، تے میرے پاک پیغمبر فرماندے نے صحابہ او بی بی کتھے وے جیڑا کوڑا پاندی روزانہ، اج 3 دن ہوئے نے وہ نظر نہیں آندی۔ صحابہ نے فرمایا اے سونیا محبوبہ تے بیمار ہو گئی ہے، اگر ساڈے وگوں دا کوئی ہوندا تواڈے وگر دا ہوندا شکر مگروں لتھی ہے۔
मैनू तंग कर दी रही है, शुक्र है मगरों लथी है। आका फरमाते ने ऐ मेरे सहाबा आओ चलिए उस बीबी दा पता लैन वास्ते चलिए। है ते दुश्मन ते मेरे पाक पैगंबर दुश्मन दे घर जाते ने। सहाबा आंदे ने सोने बीबी दे घर जेड़ा कूड़ा पांदी रही है, ते मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम फरमाते ने ऐ सहाबा जल्दी करो, कोई गल नहीं, मैनू ही तंग करती रही है ना, मैनू ही परेशान करती रही है, कोई गल नहीं। मेरे पाक पैगंबर ने दरवाज़ा खड़काया, अंदर आउंदी इजाज़त मिल गईयां ते मेरे पाक पैगंबर नो ओ बीबी मंजी दे नाल मंजी बन गई है, बीमार है। जदों मेरे पाक पैगंबर दा चेहरा सोना वेखिया, एक रंग जांदा ते आउंदा। मैं सारी जिंदगी तंग करती रही हाँ, लै मुहम्मद मेरे घर भी आ गया, पता नहीं हुण केड़ा केड़ा बदला मेरे को ले लेगा। आका आए कोल बह गए, बीबी की बनया? ते मैं हैरान हो गई, मैं ते नबी दे चेहरे वालों ही तकदी रह गई। फरमाया बीबी मैनू तेरा रंग एक जांदा ते काउंदा नजर आउंदा। फरमाया बीबी अज मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम बदले लैन नहीं आया, ते तेरा पता लैन वास्ते आया। जदों नबी दी रहीमी वे के ऐ चीज़ वे के आंदी है, ऐ सोने पढ़ा दो अशहदु अल्ला इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीक लहु व नशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु। कुरान भी आंदा लक़द जाअकुम रसूलुन मिन अनफुसिकुम अज़ीज़ुन अलैहि मा अनित्तुम हरीसुन अलैकुम बिल मुमिनीना रऊफ़ुर रहीम। ऐ मेरे महबूब लक़द जाअकुम रसूलुन मिन अनफुसिकुम अज़ीज़ुन अलैहि मा अनित्तुम हरीसुन अलैकुम बिल मुमिनीना रऊफ़ुर रहीम। फरमाया मैं ऐसा नबी भेजे आए जो कि तुहाडी जाना नू तकलीफ हुंदी है, वो अपने ते तकलीफ गर्दांदा है। तकलीफ उम्मत नू हुंदी है, उम्मती नू हुंदी है, ओनू दर्द हुंदी है, हर डिगदा उम्मती है, दर्द नबी नू हुंदा है। तकलीफ उम्मत नू हुंदी है, नबी अपने ते गर्दांदा है। ऐ मेरे महबूब पैगंबर जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आए ने। मेरे पैगंबर अलैहिस्सलाम तो वसलाम ऐसा दर्द लेके आए, वो नबियों में रहमत, वो नबियों में रहमत, लक़ब पाने वाला, मुराद गरीबों की है बरलाने वाला। सुभान अल्लाह सुभान अल्लाह। इन्ना रहीम वो नबियों में रहमत, लक़ब पाने वाला, मुराद गरीबों की है बरलाने वाला। मुसीबत में गैरों के कमाने वाला, वो
اپنے پر آئے گا غم کھانے والا، فقیروں کا ملجا ضعیفوں کا ماوا، یتیموں کا مولا غلاموں کا آقا۔ اے جے میرے محبوب صدقے قربان جاواں امیر حمزہ رضی اللہ تعالی، اے صفا پہاڑی دے کولے انہاں دا مکان ہے، آتے شکار واسطے گئے نے تے میرے آقا اس صفا پہاڑی دے کول بہ کے اللہ اللہ کر دے، اللہ دی عبادت کر دے تے ظالم نو اے وارے چ نہیں، کافراں نو اے وارے چ ابو جہل آواز دیندا ہے، بلاندا ہے، ایک بندہ جال ہوئے جہلیت اتر آوے او دا جواب جہلیت نہ دینا چاہیے دا، ایک بندہ گال کردا ہے گال دا جواب گال نہ دینا نہیں، اچھے طریقے او ظالم جہلیت اتریا نبی پاک نو پکاریا، نبی پاک نے او دی گل دا بھی ایک دا جواب دیتا نہیں، گسا چڑھیا سردار سی، پتھر پھڑیا تے میرے آقا دے وال سڑ دیتا تے او پتھر میرے مصطفیٰ دے سر تے وج دندا، خون نکل پیا، کول ہی کنیزہ میرے حمزہ دی ویندی ہے بھئی، خون نکلدا ہے، پتھر مار کے دوڑدا ہے نکلدا ہے، شام دا ٹائم میں سردار اوری بھی آ گئے، سر کنیزاں دیے آج تو بعد توانو سردار کہوان دا حق ہی نہیں، کی ہویا جیدہ دل کردہ ہے محمد یتیم نو مار کے چلا جاندہ ہے، اگر اس محمد دا باپ جیوندا ہوندا کوئی انگل دا اشارہ کر کے تے کتھے جاندا، اس محمد دا ویر ہوندا کوئی انگل دا اشارہ کر کے تے کتھے جاندا، ایدا پتر ہوندا کوئی مار کے کتھے جاندا، ہون کوئی کسے بال نو کوئی مارے نا، اوے بلاؤ بلادری نو، بلاؤ اپنے سارے بھراواں نو کٹھا کرو، کیڑا ظالم ساڈے منڈے نو کوئی گال کڈ کے جائے، کون ہے کہ ساڈے منڈے نو کوئی چپیڑ مار دے، یعنی ساڈا تے پنچایت ایتھے بیٹھی ہوندی ہے، اوے میرے آقا یتیم ہے، میرے آقا دا باپ دنیا تے نہیں رہا، میرے نبی دی ماں نہیں رہی، میرے آقا دا دادا نہیں رہا کہ میرے آقا قتل نظر مارن، میرے آقا قتل ویکھن، میرے آقا علیہ السلام مار کھا کے سر پٹی بن کے کار بیٹھے ہوئے نے، اس کنیزہ نے آکھیا جیدہ دل کردہ محمد مار کے چلا جاندہ ہے، جیدہ دل کردہ ہے انگل دا اشارہ کردہ ہے، اے محمد مسلم اس مقصد واتے رہ گئے نے، ہویا کی ہے آویکا ابو جہل تواڈے بھتیجے دا سر پاڑ دیتا ہے، اوہی تیر کمان اٹھایا ہے، ابو جہل سین دے اندر بیٹھا ہے، آندا ہے اج میں نواں کام کر کے عبداللہ دا بیٹا نہیں سی یتیم محمد، میں او دا سر پاڑ کے آ گیا کو صلی اللہ علیہ وسلم، اینج تیر کسے ہے ساریاں گلاں بعد جو او تیر دے نال او دا ظالم سردار دا سر پاڑ کے فرمایا ظالمہ آج تو بعد اگر انگل دا اشارہ نبی وال کریں گا میرے محمد وال کریں گا انگل توڑ دیتی جائے گی، آنکھ چک کے ویکھیں گا آنکھ پھوڑ دیتی جائے گی، اگر جو بھی کریں گا او دا بدلہ تینوں مل کے رہے گا۔ اینج اٹھے تے میرے آقا اینج بیٹھے ہوئے نے نیوی پائی ہوئی ہے تے اینج تھاپڑ دیتا، سردار نے تجھیا کی گل ہے کا تو نیوی پائی ہے، فرمایا کوئی نہیں چاچا کوئی گل نہیں، فرمایا خوش ہو جا اج میں او سردار دا تیرا بدلہ لے کے آ گیا، انہیں تیرا سر پاڑیا میں او دا پاڑتا، فرمایا چاچا میں نہیں راضی، دیکھیا جے بسی دے بسنے والوں، فرمایا میں نہیں راضی،
انج تے پاویں سارے کافران مار دے میں نہیں خوش پاویں مکہ اجاڑ دے منوں جے خوش کرنائی کلمہ پکار دے سن کے ہوش کھلی حمزہ سردار دیے چوک مدینے والے احمد مختار دی فرمایا میں چاچا نہیں ہوں راضی میرے والوں مکے والے سارے قتل کر کے مار کے آ جا کدو قسمت ہری ہو جائے لے کلمہ نہیں پڑھیا میرے حمزہ نے فرمایا چاچا تو کیویں آپ تیجیا کیویں راضی فرمایا اے چاچا جی مینوں راضی رکھنا چاہندے ہو کلمہ پڑھ لو تے میرے سینے لگ جاؤ کدی تسا بھی انج کیتا ہے فرمایا چاچا گل ہی کوئی ہے مینوں راضی ویکھنا چاہنا ہے کلمہ پڑھ لا تے میرے کلیجے لگ جا جے انج تو راضی میری اکھاں دیا تاریا جے انج تو راضی میری اکھاں دیا تاریا کلمہ پڑھا دے مینوں اے رب دیا پیاریا سرور پڑھایا کلمہ مونارا مومنہ نے ماریا لا الہ والی بولی کالج ٹھار دی فرمایا چاچا ایویں راضی ہیں منوں کلمہ پڑھا دے فرمایا پڑھ اشہد اللہ الہ پڑھ لو کچھ نہیں ہو چلا تو لوکی ٹول مٹکے آندے بڑا کچھ آندے نے سبحان اللہ آندے نے تسی کلمہ پڑھ دے سنگ دے ہو اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ ونشہد ان محمد عبدہ ورسولہ حاتم دائی دی بیٹی عدی دی پین حاتم تائی دی تی عدی دی پین جدوں پیارے علی نے نبی پاک نے فرمائے تھے بوتے ایدی پوجا کیتی جاندی حملے واتے پیارے علی چند صحابہ آئے حملہ کیتا سارے پوج گئے عدی اپنے گھر والے سارے بچے لے کے بھج گئے تے جدوں بھجن لگ گئے اپنی پین کھڑنا یاد نہ رہا تے نبی دے صحابہ دے قابو آ گئی تے میرے پاک پیغمبر دے کو لے کے آئے سار ننگائے تے سار تے ڈبٹا کوئی نہیں تے میرے پاک پیغمبر دی پہلی نظر پئیے فرمایا اپنے سار تو کملی لائیے تے ایسا اور دا سار کج دیتا ہے مسلمان ہے ہی نہیں حالے کلمہ نہیں پڑھیا میرے آقا نے وضحا والی چادر جیڑی ہے مزمل تے مدثر والی اس عورت دا سر کج دیتا ہے ٹائم لنگ گیا تے وین یاد آیا وہ میری ایک بھین بھی ہے تے پوچھدا قریب آیا ملاقات ہوئیاں تے بھین آندا ہے نی بھینے کھاواں گے بعد چوں پیواں گے بعد وچوں نی بھینے دس ان دل غیر مردان دے وچ رہی ہیں تیری کوئی عزت بھی بچی ہے کہ نہیں اے میرے بھینے غیر محرمان دے وچ ان چر رہی ہیں کیا تیری عزت بھی بچی ہے کہ نہیں بچی تے جیڑا جواب پین دیتا سنے دے پانی نہ لکھن دے قابل
اوے میرے ویرا کسے دی بہو بیٹی بازار چو لنگ جاندی ہے اونی دے تک تیری نظر اولے نہیں ہوندی جنی دے تک وہ اولے نہ ہو جائے اس حد تک بغیرتی ہو چکی ہے تیرے ہتھاں دے کولوں کسے دی بہو بیٹی محفوظ کوئی نہیں کسے دی تی محفوظ کوئی نہیں کسے دی کوئی عورت محفوظ کوئی نہیں اے کافرائے میرے آقا علیہ السلام نے اپنی چادر لے کے ادا سر کا چھڑے ہے پہلے کھاواں گے بعد چو پیواں گے بعد چو دس انہا چیر انہا نہ رہی ہیں تیری عزت بھی باقی بچی کہ نہیں تے پہنا دیئے اے میرے ویرا صحیح گل پوچھنا ہے فرمایا جیڑی عزت جیڑا احترام جیڑا ادب میں تیری چار دیواری چو بھی منوں ملیا نہیں منوں اس محمد یاراں چو مل گیا فرمایا ویرا تو تے عزت دی گل کرنا ہے خدا دی قسم نبی دے یاراں نے منوں اک چک کے نہیں ویکھیا انہاں دیا نظراں نیویاں رہیاں نے میرے اگے اچھی نہیں بول دے رہے تے انہاں دی عزت دے بارے اندر پوچھنا ہے تے آندہ کی ہے پہنے منوں بھی اس نبی دے کو لے چل تاکہ اس نبی دا کلمہ پڑھ لئیے وجہ کی ہے میرے آقا ایسیاں آتاں لے کے آئے میرے پاک پیغمبر ایسا اخلاق لے کے آئے میرے محبوب پیغمبر پیاریاں آتاں تے انیاں رحمتاں لے کے آئے کیسیاں رحمتاں جہان علیہ رحمت مصطفیٰ بن کے آیا جہان علیہ رحمت مصطفیٰ بن کے آیا اور رحمت دا سبق سونے نے سب نو پڑھایا اے میرے آقا رحمت دا سبق سونے نے پڑھایا رحمت دا سبق سونے نے سب نو پڑھایا جہان علیہ رحمت انسان علیہ رحمت کیڑیاں مکوڑے حیوان علیہ رحمت غریباں علیہ رحمت کسے غیر دا نہیں کرم رب نے کمایا غرض مند محتاجاں فقیراں علیہ رحمت بادشاہ وزیراں امیراں علیہ رحمت جانی دشمن ہزاراں ویر کمائے تکلیفاں دتیاں لکھ لکھ مصیبت آئے اے میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم ہے رحمت بن کے آئے نے میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ مسجد نبوی دے اندر موجود ایک پینڈو جا آیا ہے انہوں آیا پیشاب تے پیشاب کرنا شروع کر چھڑیا جتھے عبادت گاہ رہے اتھے پیشاب کردہ پیا تے نبی دے صحابہ لگے نے پھنڈن انہوں لگے نے کٹن مارن لگ دے نے عمر جیسے جلالی صحابہ آئے نے اگے ودے تے نبی پاک علیہ السلام نے فرمایا صحابہ کھلو جو انہوں کر لین دیو کھلو جو انہوں کر لین دیو جدوں پیشاب کر لیا تے میرے آقا علیہ السلام انی رحمت بن کے آئے نے انداز بھی سمجھان دا ایسا فرمایا قریب آیا فرمایا ایتھے عبادت کری دیئے ایتھے پیشاب نہیں کری دا اگر ادو ہی انہوں کٹنا شروع کر دیں دے پھینٹا لاندے چنگا کیا انہیں دوبارہ مسیتے آنا سی ہون بچہ مسیتے آئی جاندہ ہے انہوں کوڑ دے ہی چاہ نکل جا وڈے دے ہوندے تو کی لینا آگے ساڑھا انداز ہے وے تے میرے آقا نے فرمایا کھلو جاؤ
فرمایا اتنے پیشاب نہیں کریدا، اے عبادت گاہ ہے۔ انہاں سمجھایا تے دا کلمہ پڑھ لیندا مسلمان ہو جاندا۔ اگر نبی پاک دی زبان کھروی ہوندی انہاں نے ایک بھی نہیں آنا۔ آ ویکھو ایک عورت نے نا بھجیا ہوا گوشت بکرا اونوں ذبح کیتا ہوا بھجیا ہوا میرے آقا علیہ السلام دے اگے پیش کر دیتا۔ آقا علیہ السلام تے آقا دے صحابہ کھانا شروع کر دیتا۔ آقا علیہ السلام ایک آدھا لقمہ کھادا ہے، اللہ نے فرمایا سونیا رک جاؤ، اس کھانے اندر زہر ہے۔ آقا روکے، صحابہ بھی روک گئے۔ فرمایا اس عورت نو بلا کے لیاؤ جنہیں ساڑھے اگے کھانا پیش کیتا ہے۔ آئی، فرمایا اے کی کیتا ہے؟ اس گوشت دے اندر زہر ملایا؟ فرمایا ہاں۔ کیوں؟ فرمایا زہر اس واسطے ملایا کہ اگر واقعی اللہ دے تسی نبی ہو تے تسی باجو گے تو انہوں پتہ لگ جائے گا، اگر اللہ دے نبی نہیں تے تسی اس جان تو اپنی جان کھوا بیٹھو گے، دنیا تو چلے جاؤ گے، ساڑھی جان چھٹ جائے گی۔ فرمایا ہون پتہ لگ گیا تسی اللہ دے نبی ہو تے سونیا محبوبہ میں درخواست کرنی معاف کر دیو۔ تے میرے آقا نے فرمایا جا بی بی جانی دشمن ہے، حالانکہ نبی دا ایک ادا صحابی اس کھانے دی وجہ دینا انتقال کر گیا ہے، شہید ہو گیا ہے۔ اے جانی دشمن ہے، اس دے باوجود بھی میرے پاک پیغمبر علیہ السلام نے معاف کر چھڑے ہے۔ اسی تے لو جی نے گل کہیے تے کیوں کہیے؟ اور چھڑو تو نہ بلائی میں بھی نہیں بلاندا، جنی 7 پیڑھی چپ ہو جاندیاں نے۔ اے نکی جی وجہ دے نال، اے چھوٹی جی وجہ نال گھر دے اندر بھانبڑ مچ جاندا ہے۔ اے چھوٹی جی گل ہے، ویکھو کیڑا دشمن میرے آقا علیہ السلام نا اے جدوں فتح مکہ ہویا، فتح مکہ ہویا تے میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ اینج سارے سردار اے لین بنائی ہوئی ہے، اینج کھلوتے نے کم دینے پے تے نالے ایک دوجے نو آندے نے آج محمد صلی اللہ علیہ وسلم گن گن کے بدلے لے گا۔ کیڑا ظلم نہیں اسی اس محمد تے نبی دے صحابہ تے کیتا؟ تے میرے آقا علیہ السلام فرماندے نے اے چودھریو جیڑا جیڑا تسا ظلم کیتا ہے مینوں ایک ایک یاد ہے۔ تسا میری بیٹی زینب دے پیٹ دے اندر ٹھڈے مارے تے مینوں یاد، میرے بلال دے گلے مبارک رسیاں پا کے اس بازار پھر آیا تے مینوں یاد، میرے گل مبارک چ کپڑا پایا تے مینوں یاد، میرے رستے اندر کنڈے کھلارے تے مینوں یاد، میرے اگے رستے اندر ٹوئے کڈے تے مینوں یاد۔ فرمایا میرے خبیب نو سولی تے ٹنگیا تے مینوں یاد، ہر ایک ظلم یاد ہے۔ ہن دسو مکے والےو میں کی کراں تواڈے نال؟ اوہی مکے دے چودھری جنہاں نے ایک ایک ظلم کیتا ہے محمد دے کم دینے تے آندے نے محمد صلی اللہ علیہ وسلم تسی بڑے رحیم، تہاڈا باپ بڑا رحیم ہے، تہاڈے کول بدلے دی توکل کوئی نہیں۔ میرے آقا فرماندے نے انہاں توکل رکھ دیو، جاؤ محمد نے ساریاں نو معاف کر چھڑیا ہے۔ لو تسا ایسا ذہن بنایا کوئی گل نہیں، سلام نہیں پیش کیتی، فلانا کام ہے ظلم ہو گیا، کوئی نہیں میں تینوں اللہ واسطے معاف کر چھڑیا۔ ساڑھے دل ساڑھی انسانیت ہی نہیں ہے،
واہ محبوبہ میں تیرے تو قربان تے صدقے جاواں تے میں تے تائی محبوب دیاں نعتاں محبوب دیاں تعریفاں اپنے انداز نال 1.25 لاکھ پیغمبراں وچوں رب وکھری شان عطائی 1.25 لاکھ پیغمبراں وچوں نو نبی تے بڑا دکھ آیا ہے قوم آکھے نہیں لگدی انہاں مار دے رہے انہاں مار دے نے نو نبی پتھر چ نپے جاندے پھر ہتھاں دے نال پیچھا کردے پھر توحید دا پیغام دیندے اک کے بد دعا کر دیتی تے میرے آقا تیر دی وادی اندر انہاں ماریا انہاں لوکا ماریا اس دے باوجود تے میرے آقا غلام زید آندے نے سونیا انہاں ماریا پہچان نہیں سکے تہاڈا چہرہ پہچانیا نہیں انہاں واسطے بد دعا تسی کیوں نہیں کر چھڑ دے فرمایا اگر میں بد دعا کرا رب سنے گا نہیں فرمایا سنے گا فرمایا اے میرے اللہ جڑے پہچان نہیں سکے اللہ جنہاں مینوں مارے اللہ انہاں نو ہدایت عطا کر چھڑ نو نبی نے بد دعا کی تھی تے میرے آقا نے ہدایت دیاں دعاواں فرمایا سونیا میں تے بد دعا دے متعلق کہہ رہے ہیں فرمایا نانا وما ارسلناک الا رحمت للعالمین کہ میں رحمت للعالمین جتھے جتھے اللہ رب العالمین اتھے اتھے اللہ نے مینوں رحمت للعالمین بنا چھڑے 1.25 لاکھ پیغمبراں وچوں رب وکھری شان عطائی 1.25 لاکھ پیغمبراں وچوں رب وکھری شان عطائی ہر لفظ شریعت بنیا ہر لفظ شریعت بنیا جدوں سونے نے زبان ہلائی وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ فرمایا میرا سونا اپنی مرضی نال بولدا ہی نہیں جنی دے تک آسمان تو وہی نہیں آ جاندی 1.25 لاکھ پیغمبراں وچوں رب وکھری شان عطائی ہر لفظ شریعت بنیا جدوں سونے نے زبان ہلائی جدوں سونے نے زبان ہلائی میرا پیر جدوں وی بولے میرا پیر جدوں وی بولے توحید دے موتی رولے میرا پیر جدوں وی بولے توحید دے موتی رولے او جدوں گل سونا سی کردا جدوں ہوندا سی حکم الہی 1.25 لاکھ پیغمبراں وچوں رب وکھری شان عطائی ہر مرید نصیباں والے ہر ایک مرید نصیباں والے او دین دے سب مت والے او دین دے سب مت والے جنہ جگ تے توحید پھلائی پیر میرے دی شان نرالی پیر میرے دی شان نرالی بے داغ ہے زندگی ساری 1.25 لاکھ پیغمبراں وچوں رب وکھری شان بنائی ہر لفظ شریعت بنیا جدوں سونے نے زبان ہلائی آواز دیے رب فرماندے نے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ کتلے رب آندے نے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ
اللہ کو دعا ہے اللہ سونیا ساڈا اخلاق بہتر کر دے، اللہ سونیا ساڈی عادتاں بہتر بنا دے، اسی سونے نبی دے امتیاں، اللہ ساڈا چلنا ساڈا پھرنا ساڈا بولنا ساڈا پہنا ساڈا اٹھنا ساڈا سب کچھ سونے نبی دے طریقے تے چلن دی توفیق نصیب فرمائے۔ یا زندہ صحبت باقی 9 سال مک جان، رات دن مک جائے، یہ ایسے سونے تے پیارے مضمون مکن چ نہیں ہوندے۔ انشاءاللہ الرحمن آئندہ زندگی رہی اتھوں ہی اگو انشاءاللہ شروع کریں گے۔ اللہ کو دعا ہے اللہ جو سنے سنے عملی توفیق نصیب فرمائے۔ صدق اللہ ولی العظیم و صدق الرسول نبی کریم ونحن علی ذالک من الشاہدین والشاکرین الحمدللہ رب العالمین۔